بسم اللہ الرحمن الرحیم۔ تمام شوقیناں دی نذر ہک کہانی بڑی مزیدار، مسافر تے ملاح۔ ہک مسافر ہے، شام the time ہے، پتن تے ویندا، ملاح نوں آکھدا کہ مینوں پار لے ونج۔ ملاح اس نوں آکھنا بھئی شام ہو گئی ہے، میں پار ہن کوئی نہیں تینوں لے کے ونجنا۔ رولا بن وینا۔ کافی دیر توں بعد مسافر اس نوں آکھدا، اور تمام شوقین حضرات توجہ، مسافر کی آکھدا کہ مجبور مسافر نال ملاح دے بیٹھا پتن تے اڑیاں لا کے، پیا پار ونجن دی منت کریندا اے اللہ پاک دے واسطے پا کے۔ تے غصے نال ملاح آکھا حسرت نوں، او دس وچلی گل سمجھا کے، توں کے جانے میں اج دے دینہہ آیوں کتنے پور ٹپا کے۔ جس ٹائم ایہہ گل ملاح کیتی نا بھئی میں اج کتنے پور ٹپائے، تاں وت او بندہ پریشان تھی گیا مسافر، تے وت اس نوں آکھدا بڑا جھکا دل کر کے کہ بے درد ملاح، پردیسیاں نال لمے کیوں چا جھگڑے پائے نی؟ پچھ رو کے حسرت نکھڑ گیاں دے، کدے پتن تے میل کرائے نی۔ اور تیڈا میں مجبور تے دین ہوسی، بھاویں لکھ لکھ رعب جمائے نی۔ او دس کوئی بندہ پور اچ روندا ہا، جیہڑے اج پئے پور ٹپائے نی۔ جس ٹائم اس مسافر آکھیا نا بھئی دس کوئی بندہ پور اچ روندا ہا، جیہڑے اج پئے پور ٹپائے نی، اس ٹائم ملاح نا پریشان ہو گیا، کیونکہ اس دیہاڑی دے منظر یاد آئے پچھے۔ تاں اس نے ملاح گل آکھدا اس نوں کہ گل سن مجبور مسافر دی، او گئیا حالت بدل ملاح دی۔ اوئے آکھے شوق تاں نہیں مجبوری ہے اس پتن تے پئی ہوئی واہ دی۔ اور کیہڑے راہ تے حسرت تینوں لاواں، آوے سمجھ نہ مینوں راہ دی۔ صبح کوئی تے شامی کوئی رووے، ایہہ کھیڈ اے بے پرواہ دی۔ جس لے اس آکھیا نا صبح کوئی تے شامی کوئی رووے، تاں مسافر دے دل وچ ایہہ گل گئی بھئی کوئی بندہ اس ٹپایا تاں ہے جیہڑا صبح رونا تے شامی تاں میں جے پیا رونا۔ تاں اس لے او مسافر اس نوں آکھنا ملاح نوں کہ گل صاف ملاح سمجھاویں ہا، کیوں گل اچ ول چا پائے نی۔ گل صاف ملاح سمجھاویں ہا، او کیوں گل اچ ول چا پائے نی۔ انج لگدا اے کملے حسرت دے چا سفر مزید ودھائے نی۔ اور تیری چپ پئی صاف گواہی دیندی، او انج عقل تے پردے آئے نی۔ منزل توں پہلے سدھراں دے میرے قافلے مار گھتائے نی۔ جس اس آکھا نا منزل توں پہلے سدھراں دے میرے قافلے مار گھتائے نی۔ تے دوستو، بہوں توجہ، دوہڑا سننا تے چیک کرنا میں کیویں دوہڑا لکھا۔ تاں اس لے ملاح دی حالت تکائے، تاں ملاح پیا آکھنا، رنا ڈھیر ملاح اوہدی گل سن کے۔ رنا ڈھیر ملاح اوہدی گل سن کے، آکھے بہوں ارمان لوایا ای۔ اوئے آکھے بہوں ارمان لوایا ای، او ساری زندگی ایہہ افسوس نہ ویسی، مجبور نوں شرم دیوایا ای۔ تے میری سوچ اچ میریاں باہواں دا، او جنہاں نال چپو ماریا اس، میری سوچ اچ میریاں باہواں دا چا جرم سنگین بنایا ای، جیہڑا نقشہ حسرت توں دینا اے، میں تاں دھنی آلے پار ٹپایا ای۔ جس لے دوستو اس آکھیا نا بھائی میں تاں دھنی آلے پار ٹپایا ای، تاں گل سننی اے بہوں توجہ نال مسافر دی۔ جس لے او رنا بھی سہی تے اس پچھتا بھی، تاں اس لے اس مسافر کے پیا آکھنا، روہیل صاحب بہوں توجہ نال شعر سننا میرا، کہ مسافر آکھنا تے کیہڑا فائدہ ای ہن پچھتاون دا؟ او کیہڑا فائدہ ای ہن پچھتاون دا؟ او پہلے سوچ کے قدم اٹھائیں ہا، او توں انج دل پتھر نہ ہوویں ہا، زندگی وچ سجن بنائیں ہا۔ تے بیڑی چاڑھ کے کھلیاں باہواں دے، ارمان نہ قتل کرائیں ہا، اگ لائیں ہا ایہہ جئے پیسے نوں، نہ روندے پار ٹپائیں ہا۔ جس لے دوستو اس آکھیا نا، اگ لایا ایہہ جئے پیسے نوں، تے بڑا دکھ لگا ملاح نوں۔ اس آکھیا، یار گل تاں سن، بندہ تاں پار تیرا ٹپ گیا، لیکن ہک طعنہ نہ مار پیسیاں دا۔ پیسے میں اج تک نہیں لئے۔ میں زندگی گزر گئی اس ملاح دریا تے کم کریندیاں، لیکن اج تائیں میں پیسے نہیں کسے بندے کول لئے۔ میں ایہہ کم فری کرینا۔ جس ٹائم مسافر ایہہ گل سنی، اس آکھیا، تینوں مجبوری کی وے؟ توں ایہہ کم کیوں کرینا؟ دوستو، بہوں توجہ، میری نظم دا بڑا قیمتی دوہڑا، میری کہانی دا قیمتی دوہڑا۔ تو پیا آکھدا ملاح کہ ہکی یار دی خاطر میں کملے چا پتن تے ڈیرے لائے نی۔ ایہہ ملاح پیا آکھدا، ہکی یار دی خاطر میں کملے او چا پتن تے ڈیرے لائے نی۔ او چا پتن تے ڈیرے لائے نی، میڈے دل وچ کہیں دیاں یاداں دے ستے لشکر آن جگائے نی۔ تے کیہڑا فائدہ او حسرت پار ونجن دا، او کدے گئے ہوئے واپس آئے نی، اے میرے وانگ ملاح بن بیٹھے نی، جنہاں پتن تے یار کھڑائے نی۔ اس ٹائم نا مسافراں دکھ لگا کہ یار، ایہہ تاں میرے نال دا بندہ۔ دکھ وانگ ملاح بن بیٹھے نی، جنہاں پتن تے یار کھڑائے نی۔ تاں اس لے مسافراں نوں بڑا دکھ لگا کہ ایہہ تاں یار میرے نال دا بندہ، اس نال وی ایہہ مسئلہ جیہڑا کہ میرے نال ہے۔ پہلے دوہڑے دے وچ اس نوں اوہ یار دا لفظ استعمال کر کے آکھدا کہ اٹھی یار ملاح، دل نہیں پیا راہندا، میں کتھے حسرت کتھے، نشان وکھا انہاں کھریاں دے، لگے ڈھول میرے دے جتھے۔ تے کیتی منت ملاح، کیتی منت ملاح، دھمی نال اپڑیساں، او تیرے نال جو وعدے متھے۔ او ہے رات دا سمرا منت کرینداں، ٹک رات مسافر اتھے۔ جس لے اس ملاح آکھیا نا بھئی یار رات اتھے ٹک تے میں تینوں سویرے لے ویساں۔ ساری رات مسافر نوں نیندر کوئی نہ آئی۔ ایہہ آکھے سویر تھیوے جے میں ونجاں۔ حتیٰ کہ پوزیشن ایہہ بنی کہ دھمی the time ہووے، مسافر تنگ پے گیا تے اس ٹائم اس نوں آکھنا ملاح نوں، یار میں توں لے ونج۔ تاں لازمی گل ہے، انہاں رات اکٹھی گزاری۔ اوہ اللہ یاد کر کے جدوں مسافر ملاح تکا بھئی ایہہ تاں نہیں رہنا۔ روہیل صاحب، بہوں توجہ نال آخری دوہڑا سننا بھئی اوہ پار کیویں گئے۔ تاں اس لے گئے تاں اوہ پیا آکھدا کہ یار دریا بڑا چڑھا کھلا، کے جاننا، ذرا لہہ گھنے تاں وت لگے وساں۔ اس آکھیا، بس یار توں اللہ یاد کر، تیاری کر۔ بہرحال سارے دوست توجہ، آخری شعر کہ ٹکا رات مسافر نال ملاح دے، دھمی نال تیاری کر گئے۔ ٹکا رات مسافر نال ملاح دے، دھمی نال تیاری کر گئے۔ او چڑھا ظلم دا دریا بیڑی تے، او لت مجبوراً دھر گئے۔ تے چڑھا ظلم دا دریا بیڑی تے، او لت مجبوراً دھر گئے۔ او حسرت دے نال نصیب ملاح دے، حسرت دے نال نصیب ملاح دے، او بھنوراں وچ آن کے ہر گئے۔ او انج زندگی نال ناراض تھئے، ملاقات توں پہلے ہی مر گئے۔ بہت مہربانی جی۔ سارے دوستاں دی نذر چار شعر، اور انشاءاللہ میرے چارے شعر تہانوں سارے دوستاں نوں بڑے پسند آسن۔ اس دے وچ جھگڑا بخت تے غربت دا۔ کہ میں آکھاں دوستو، بخت تے غربت دا۔ بخت آکھنا میں ڈاڈھاں تے غربت آکھدی ہے میں ڈاڈھی آں۔ ہن میں غربت دی گل وی تہانوں دسنی ہے تے بخت دی وی گل دسنی ہے۔ انصاف تہاڈے تے ہونا کہ بخت ڈاڈھا ہے کہ غربت ڈاڈھی ہے۔ جس ٹائم انہاں دا رولا پیا تے غربت آکھدی ہے، بخت توں مینوں دسا، توں کر کے سکدا؟ تاں اس لے بخت پیا آکھدا کہ میں بخت غریب دی جھگیاں نوں جداں چاہواں محل بنا چھوڑاں۔ میں بخت غریب دی جھگیاں نوں جداں چاہواں محل بنا چھوڑاں، ہتھکڑیاں کھول کے ظلم دیاں میں سکھاں دے کنگن پوا چھوڑاں۔ اور گمنام جہان دے لوکاں دے، اوئے ناں دنیا تے چمکا چھوڑاں، اور جداں چاہواں حسرت ہر گھر نوں میں پیرس وانگ سجا چھوڑاں۔ جس ٹائم وقت تے گل کیتی، گل تاں بڑی وڈی کیتی، واقعی بخت سب کجھ کر سکدا۔ اس آکھیا، بس توں بخت ایہہ کجھ کر سکدا؟ اس آکھیا، توں کے کر سکدی؟ تے غربت اس جواب دینی پئی ہے کہ میں غربت، توں جانے جتنا وی بخت ہوویں پیا، جس ٹائم میں ایہہ کم کرنا تاں وت ہنج ہو وینا۔ دوستو، توجہ۔ تے غربت آکھدی کہ میں غربت کہیں آزمائش دی خاطر جیہڑے گھر وچ جھاتی پائی چا، میں غربت کہیں آزمائش دی خاطر جیہڑے گھر وچ جھاتی پائی چا، او کسے موڑ تے میں مغروراں نوں جداں یاد اوقات دیوائی چا، تے بختاں دیاں فوجاں نظر نہ آسن، او جیہڑے پاسے رخ پرتائی چا، جداں چاہواں حسرت شاہواں دے میں ہتھ کشکول نہ پائی چا۔ بڑی وڈی گل کر گئی غربت۔ اس آکھیا، میں چاہواں تاں میں بختاں شاہواں وی کاسے نہ پا دیواں۔ تاں اس لے بخت آکھدا کہ توں ایہہ کم نہیں کرینیں، میں خود آپ پچھاں ہٹداں اس ویلے۔ اس آکھیا، کیویں؟ مینوں کوئی گل سمجھا۔ بخت پیا آکھدا کہ بندے چنگے چنگے آکڑ کر باہندن، بندے چنگے چنگے میری آمد سن کے اوقات چوں باہر ہو ویندن، اور میری وجہ توں گھٹیا لوکاں دے لہو حسرت زہر ہو ویندن، اور میری پھٹ توں جدن غریباں نوں اوئے بندے لٹن دے ماہر ہو ویندن، میں اس ویلے قدم ہٹا لینداں جدوں ظلم دے قہر ہو ویندن۔ غربت پئی آکھنی، وت مڑ چھوڑ تاں دینا نہیں۔ اس آکھیا، بخت ہن میری گل وی سن۔ توں تاں ہٹ وینا نا جس لے ظلم ہونے، تے میری گل سن، میں کے کرینی ہاں۔ روہیل صاحب، بہوں توجہ نال دوہڑا آخری سننا۔ تے غربت اس آکھدی ہے کہ مینوں غربت حسرت کون سدیسی جے میں فرق وکھا نہ سگاں۔ مینوں غربت حسرت کون سدیسی جے میں فرق وکھا نہ سگاں، ہکی پل وچ کھوٹیاں کھریاں دی پہچان کرا نہ سگاں۔ تے میں لج دیاں بھاریاں بھاراں نوں او کیوں سر تے چا نہ سگاں، او میں غربت ہاں، کوئی بخت نہ جیہڑی توڑ نبھا نہ سگاں۔ تہاڈے تے فیصلہ دوستو، میرے دوہڑے اگر پسند آئے نا لائک کر دیو، بہت مہربانی، شکریہ۔ تمام شوقیناں دی نذر ہک ہور تخیل، پنج چھ دوہڑے۔ میں کوشش دوستو کرینا کہ تہانوں کوئی چیزاں ایسیاں میں سنائیں جیہڑیاں پسند آ ونجن۔ اللہ کرے تہانوں پسند آ ونجن۔ ہک خیال، ہک بندہ غریب ہے، ہک امیر ہے۔ جیہڑا بندہ امیر ہے، اس غریب نوں آکھنا، میرے نال دوستی کر لے۔ دوستی کیویں اس آکھی ہے؟ بندہ جیہڑا امیر ہے، اوہ ہک بادشاہ ہے۔ تے اوہ غریب بندہ اس دیاں گلیاں چوں گزردا، تے اتوں اس دی نظر پے ویندی ہے اس بندے تے، بادشاہ دی۔ تلے آ وینا، اس نوں سد کے لے وینا محلاں، تے آکھدا کہ میرے نال دوستی کر۔ غریب بندہ آکھنا، جی میں دوستی تہاڈے نال نہ کر سکدا، تسی کتھے میں کتھے۔ روہیل صاحب، کافی رولا پے وینا۔ جلے اوہ تنگ پونا غریب بندہ، تاں اوہ امیر بندے نوں کے آکھنا، بہوں توجہ نال سنسو کہ اے تخت نشیناں پکھیاں آلے، ہے یہ بہتر نال ٹرا نہیں۔ اے تخت نشیناں پکھیاں آلے، ہے یا بہتر نال ٹرا نہیں۔ اور رب دتے نی تخت نصیبوں نی، ساڈے مگر اے تخت ونجا نہیں۔ اور پہلے اچ تے جھک دے فرق تاں تک لے، او ناممکن جوڑ بنا نہیں۔ او کاسا چا کے ہتھ وچ حسرت دا، چنگا رس اے رعیت ہسا نہیں۔ جس اس غریب بندے آکھیا نا، اس ملک دا مذاق بن ویسے بادشاہ سلامت۔ سچے لوک وی ہونے، تے بادشاہ اس نوں آکھدا، گل میری سن، طعنہ تے مینوں مارا، تے میری گل سن۔ بادشاہ اس نوں آکھنا کہ مجبور پیار دی دعوت توں اکا کر انکار نہ سٹیے۔ میں وی تینوں سنگت دی دعوت دے رہیا ہاں۔ مجبور پیار دی دعوت توں اکا کر انکار نہ سٹیے۔ او جھلے ذہن تے حسرت پریشانی دی، کر سوچ سوار نہ سٹیے۔ اور سائیں، دل کدے کدے کوئی تسلیم کریندا اے۔ او دل منی دا یار نہ سٹیے، او ملے ہک لجپال تاں جھگی دے بدلے اس تخت نوں وار نہ سٹیے۔ بڑی وڈی گل کر گیا بادشاہ، اس آکھیا میں تیری جھگی دے بدلے تخت وار دیواں۔ دوستو، بہوں توجہ نال میرا دوہڑا سننا تے غریب بندہ اس نوں اکھ نہ کہوے۔ جس اس بڑی وڈی گل کیتی، او پیا آکھنا س، بادشاہ، کوئی فیصلہ غلط نہ کر چھوڑیں، کوئی فیصلہ غلط نہ کر چھوڑیں۔ انجے وچ جذبات دے آ کے او تھڈے لگن تاں چنگے چنگے ڈھہہ پوندن بندے قدم اباہلے چا کے۔ تھڈے لگن تاں چنگے چنگے ڈھہہ پوندن بندے قدم اباہلے چا کے۔ اور متاں خوف توں حسرت مر جاوی، اور اس پاسے سنگت بنا کے، اور جیندے کتے وی سیج تے سیں پوندن ہچھے گھیو دیاں چوریاں کھا کے۔ جس لے اس آکھیا نا غریب بندے، باقی نہیں میں مری نہ ونجاں، تہاڈے تاں کتے وی چوریاں کھا کے سوندن تے میں تاں غریب بندہ۔ تے دوستو، بہوں توجہ تے بہوں توجہ۔ دوہڑا میرا سننا تے بادشاہ گل کیویں کیتی اس نال۔ آکھدا، غریب بندیا گل سن کہ میری لجپالی نوں قتل کرا نہیں، اس یار خیالوں رہ ونج۔ میری لجپالی نوں قتل کرا نہیں، او اس یار خیالوں رہ ونج۔ او کر لکھ لکھ شکر تے سنگ میرے رل کے اللہ پاک دے سجدے ڈھہ ونج۔ تے یا مینوں حسرت یار بنا لے، یا ذہن میڈے توں لہہ ونج۔ جے تیں نہیں اعتبار تاں مینوں دے کاسا، چلو توں میڈے تخت تے بہہ ونج۔ اتھے مڑ سنگیو بادشاہ اینڈ نہیں کر دتی۔ جلے اس آکھا توں میڈے تخت تے بہہ ونج، تے اس لے نا غریب بندے دے دل وچ گل گئی ہے کہ ہائے قسمت مینوں کتھے لے آئی ہے۔ جے لجپال دے کول میں تاں ڈرا ہویا ہوں، با وڈے لوگ اتنے کدوں لجپال ہونے۔ اس لے او بندہ غریب پیا آکھدا خوش تھی کے، تے کیتے دین غریبی حسرت تے، کتھوں گھن آئی یار ٹرا کے، او مینوں توڑ پہنچا گئی منزل تے، دکھی زندگی سفر کرا کے۔ تے میرے نال مقدراں ہی بس کر چھوڑی، او مینوں او لجپال ملا کے، او بندہ قسم اے ایہو جہے یار دیاں، ٹرے فخر توں جتیاں چا کے۔ جس لے اس آکھیا نا جتیاں چا کے غریب بندے، تاں اس لے آخری دوہڑا تمام دوستاں دی نذر، تاں اس لے بادشاہ کے آکھنا کہ کسے قیمت کہیں لجپال دے در توں جھولی آس دی خالی گئی نہیں۔ کسے قیمت کہیں لجپال دے در توں او جھولی آس دی خالی گئی نہیں۔ ویسے کم ظرفاں توں قسم خدا دی ایہہ سنگت سنبھالی گئی نہیں۔ تے چنگی سنگت دے حسرت کال تاں پئے گئے، او مک سنگت حلالی گئی نہیں۔ او بندے نیچ شکوے کر باہندے نیں، اکا مر لجپالی گئی نہیں۔ امید کرینا تمام دوستاں نوں میرے شعر پسند آسن۔ بہت مہربانی۔